میرے پیارے پیارے سنن آلیو، سب نوں میرے ولوں سلام، جیندے رہو، وسدے رہو۔ آہ جیہڑی ہن میں غزل پڑھن لگا نا، ایہہ 30/10/1997 دی۔ 30/10/1997 دی وی، ایہہ وی میں اوتھے ہزرو چ نوکری کردا ساں۔ 30/10/1997 اتے لکھیا اے۔ تے ہسدے نال نیں سارے ہسدے۔ غزل اے جی، ہسدے نال نیں سارے ہسدے، روندے نال کوئی رویا نہیں۔ ہسدے نال نیں سارے ہسدے، روندے نال کوئی رویا نہیں۔ وعدہ نال مرن دا کر کے، نال کدے کوئی مویا نہیں۔ تے درداں دے اس دور دے اندر اوہ انسان نہیں پتھر اے، جس بندے دا غم دے مینہ وچ اکھ دا چھپر چویا نہیں۔ درداں دے اس دور دے اندر اوہ انسان نہیں پتھر اے، جس بندے دا غم دے مینہ وچ اکھ دا چھپر چویا نہیں۔ تے ہر اک نوں ہر اک شے لبھے، ایہہ گل تے ناممکن اے۔ ہر اک نوں ہر اک شے لبھے، ایہہ گل تے ناممکن اے۔ کئیاں نوں نہیں برفی لبھی، لبھا کسے نوں کھویا نہیں۔ ہر اک نوں ہر اک شے لبھے۔ ایہہ میں نا ایتھے شوکت گل کردا، غلام ربانی نا اک بہت وڈے شاعر سن اٹک۔ تے جدوں میں آہ شعر سنیا نا اوتھے، اوہناں مینوں ایہہ اجے وی گل یاد اے۔ اوہناں آکھیا، کئیاں نوں نہیں برفی لبھی، لبھا کسے نوں کھویا نہیں۔ ایہہ اوہناں آکھیا، ایہہ نا دو معنی، ذو معنی گل کر، لبھا کسے نوں، توں تے کھویا لکھیا نا برفی والا، پر ایہہ اے وی گواچیا وی ایہدے وچ کسے نوں لبھا نہیں۔ ایہہ وی وچ اوہنے آکھیا، ذرا غور نال کریں نا، تینوں وی سمجھ آئے گی۔ ہر اک نوں ہر اک شے لبھے، ایہہ گل تے ناممکن اے۔ کئیاں نوں نہیں برفی لبھی، لبھا کسے نوں کھویا نہیں۔ تے خالص ددھ گھیو تے مکھن اوہناں دی قسمت وچ نہیں۔ خالص ددھ گھیو تے مکھن اوہناں دی قسمت وچ نہیں، جنہاں اپنی مجھ تے گاں نوں اپنے ہتھیں چویا نہیں۔ تے انور ایویں جھوٹے سچے شعر توں لکھدا رہنا ایں۔ انور ایویں جھوٹیاں سچیاں غزلاں لکھدا رہنا ایں۔ انور ایویں جھوٹیاں سچیاں غزلاں لکھدا رہنا ایں۔ تیرے شعراں دا اج تائیں اثر کسے تے ہویا نہیں۔ ہسدے نال نیں سارے ہسدے، روندے نال کوئی رویا نہیں۔ وعدہ نال مرن دا کر کے، نال کدے کوئی مویا۔ شوکت، میں ایتھے گل کردا جاواں، آہ جیہڑا آخری نا شعر، اوتھے احسن اعظم صاحب اک اردو دے پروفیسر، تے اوہ مینوں آہندا شعر سنا، مینوں آہندا نا، انور ایویں جھوٹیاں سچیاں غزلاں لکھدا رہنا۔ بس ایہہ اوہناں گل کیتی۔ تے میں تد اوہدے توں ہو کے نا ایہہ گل لکھی، انور ایویں، اوہناں آکھیا ایویں جھوٹیاں سچیاں غزلاں لکھدا رہنا۔ انور ایویں جھوٹیاں سچیاں غزلاں لکھدا رہنا ایں۔ تیرے شعراں دا اج تائیں اثر کسے تے ہویا نہیں۔ ہسدے نال نیں سارے ہسدے، روندے نال کوئی رویا نہیں۔ وعدہ نال مرن دا کر کے، نال کدے کوئی مویا نہیں۔